بیٹھے نیں سائیں ملک معاذ مسرور، ساڈے بہت سارے استاد۔ اک گل جیہڑی اچیچ طور تے پنجابی شاعری نوں باقیاں نالوں وکھ کردی اے کہ فارسی بہور بحراں شاعری دے وچ اوہناں دا عروض ساڈے صوفی بابیاں نے راگاں دی بندش دے وچ لکھیا اے۔ شاہ حسین نے، بلھے شاہ نے کسے نہ کسے راگ دی بندش چ لکھیا اے۔ پنجاب دی مٹی سراں چ بنھی ہوئی اے۔ واہ۔ سانوں ایہہ مان اے کہ پورے برصغیر پاک و ہند چ، جیویں اسی پنجابی جاندے آں، ہند سندھ چ جیہڑے طبلے دے حوالے نال کجھ گھرانے نیں، اوہناں چ موسیقی دے حوالے نال استاد موج خان مرحوم دا وی اک گھر اے اور اوہدا بڑا ای چانجا رانجھا پتر استاد منظور حسین نوری، جیہڑے بال پنے توں لے کے ہن تک اوہناں نے طبلے نوں وی پالیا اے، طبلے نوں وی سنبھالیا اے تے بڑے ورھیاں بعد اج ایہناں نے وکھالی دتی اے۔ تے میں تہاڈی سب دی وساطت دے نال اوہناں نوں آرزوئی کراں گا کہ مرتضیٰ جی دے نال سنگت کردیاں ہویاں اپنا نال نال کجھ رنگ وی وکھان۔